الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولما بلغ أشده آتيناه حكما وعلما وكذلك نجزي المحسنين. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. حمد و ثنا درود خاتم الانبیاء لہ التحیت والثناء بعد. نہایت ہی واجب الاحترام حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. خطبہ جمعۃ المبارک شریف دے اندر بندہ ناچیز حاضر خدمت ہے. دعا ہے حق تعالی جل جلالہ ہم سب دی حاضری قبول فرما کے دعا جہانہ دیاں برکتاں اور رحمتاں عطا فرماوے. قصہ حضرت سیدنا یوسف علیہ السلام چند جمعہ تو جناب دے گوش گزار کر رہا سا. اج بھی انشاءاللہ العزیز پچھلے جمعۃ المبارک تے جتھے اختتام کیتا سی اتھوں ہی انشاءاللہ العزیز گل اگے شروع کرن دا ارادہ ہے. اللہ پاک جل شانہ نے قرآن مجید فرقان حمید دے اندر بہت ساریاں حکمتاں رکھیاں. اللہ فرماندہ ہے واللہ غالب علی امرہ، کہ اللہ پاک اپنے کام دے اتے غالب ہے، انہوں کوئی مغلوب نہیں کر سکتا. ولیکن اکثر الناس لا یعلمون، اکثر لوگ نہیں جان دے. اللہ اکبر. اللہ پاک جل شانہ نے اس سورت شریف نو قرآن مجید وچ رکھ کے تے بے شمار فضائل حکمتاں راز اللہ پاک نے سمجھائے نے. اور رب قرآن مجید وچ ہی صاف صاف بیان دے کے اللہ فرما رہے پچھلے جمعے تے جتھے اختتام ہویا سی کہ حضرت سیدنا یوسف علیہ السلام سرکار
بی بی زلیخا نے اپنے بند کمرے میں 7 دروازے آخری کمرے میں لجا کے اپنی خواہش ظاہر کی تھی۔ آپ نے فرمایا قال معاذ اللہ، کہ میں اللہ دی پناہ مانگنا اس کام تو اللہ دی پناہ ہوئے۔ اللہ فرماندہ ہے آتیناہ حکما و علما، جنہوں اسی حکمت اور علم عطا فرمانے ہیں۔ واقعی ہی ظاہر بھی ہو رہی ہے بھی انہوں دا حق ایویں بندہ ہے وہ یہی آکھن قال معاذ اللہ، انہوں دے کولوں کوئی بھی غلط کام کران دا ارادہ رکھے تو وہ اللہ دی پناہ ہی مانگ سکتے ہیں۔ اسی طرح حضرت یوسف علیہ السلام سرکار نے جدو پناہ منگی، اللہ فرماندہ ہے قرآن مجید کہ یوسف علیہ السلام نو اگر حکمت علم اللہ دی طرفوں دلیل نہ پہنچ دی او برہان رب دی نہ ویکھ دے، اللہ علم عطا نہ فرمایا ہوندا تے ہو سکتا سی یوسف بھی ادھر مائل ہوندے، لیکن انہاں نو اللہ نے پہلے علم عطا فرمایا ہوا سی۔ اللہ سونے دے دیتے ہوئے علم دے نال، اس طاقت دے نال، دین آلے جو علم اللہ سونے نے دیتا سی او دلیل برہان وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا، جد عورت در پہ ہوئی حضرت یوسف علیہ السلام دے تے آپ بھی ہو سکتا ہے مائل ہوندے، لیکن رب دی دلیل سی انہاں کو، اللہ دے بندے سن، اللہ نے انہاں نو چنیا ہویا سی نبوت واسطے۔ پوچھنا چاہنا عرض کرنا چاہنا بھی ایس حالت وچ بندہ پہنچ جائے، کمرے بھی بند نے، راہ بھی کوئی نہیں، اے اللہ سونے نے اینی بریک بات بھی بیان کر دیتی۔ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ وَقَالَتْ حَيْتَ لَكَ، اینی بریک بات کے سب دروازے بند کر دیئے۔ وَقَالَتْ حَيْتَ لَكَ، آخ دیئے میرے والآ۔ قال معاذ اللہ، اور رب سونا دسنا فرما رہے ہیں کہ جیڑا ساڑھا بندہ ہوئے نا، جیڑا مرد ہوئے جنہوں اساں علم تے حکمت عطا فرمائیے، او انج کھلو جاندہ ہے، او حرام دے نیڑے نہیں جاندہ۔ ایک گل رب سونے نے جو بیان فرمائیے، اے صرف اور صرف سانو سمجھے، کیوں قرآن تے آیا ساڑھے واسطے۔ یوسف علیہ السلام سرکار تے موسیٰ علیہ السلام تو بھی پہلے تے تشریف لے گئے۔ اے واقعات حضرت موسیٰ علیہ السلام تو بھی پہلے دے، تے اے رب سونے قرآن مجید اچھ رکھے اللہ اکبر جل شانہ، تاکہ جڑے ساڑھے بندے ہون، جڑے کتاب دا علم سکھن، جنہ کل علم ہوئے میرے نبی دے دین دا، او ایتھو
تو سبق حاصل کرنا جیڑے کلمہ رسول دا پڑھ دین او سبق حاصل کرن اے سبق اموز اللہ پاک نے اے قصہ حضرت یوسف علیہ السلام دا ساڑھے کول رکھے ہے تے مردانو حضور نے حکم فرمایا کہ اس سورت نو بار بار پڑھیا کرو اے سورت یوسف اے مردہ واسطے حکم ہے کہ انہوں پڑھن غور کرن عورتانو حکم ہے کہ نہ پڑھے جائے اے سورت عورتانو اندہ ترجمہ پڑھن دی اجازت نہیں مردنو حکم ہے کہ انہوں سمجھے غور کرے سمجھان والا بندہ ان لوگانو سمجھاوے کہ یار ویکھو مرد خدا دا ستاں تالیاں چ بند تے ایک بی بی تے ایک مرد رب دا اللہ دا پیارا نبی حضرت یوسف علیہ السلام تے رب سونے دی او دلیل او دین اسلام ہدایت و حکمت جو اللہ نے عطا فرمائی سی اللہ پاک نے فرمایا اسا انہوں حکمت دانائی اور علم عطا فرمایا سی اس علم دی برکت نال میرا پیغمبر حضرت یوسف علیہ السلام جان دے سن کے کم غلط ہونے لگا کہ کم حرام ہے غلط ہے اللہ اکبر آپ نے فرمایا انہو ربی احسن مسوایا کہ تیرا خامد جڑا ہوتا میری پرورش کرنا لے انہو لا یفلح الظالمون کہ جیڑا بندے نال اچھا کام کرے نا انہوں صلہ اچھا دینا چاہیے دے انہیں گھر خیانت کرنا لا ظالمہ وچ ہو جائے گا میرے نال انہوں نے فائدہ کیتا ہے میں نے انہوں نے گھر رکھے ہے تو میں ہی خیانت کر دیا فرمایا نہیں بے جیڑا خیانت کرے گا وہ ظالمہ وچ ہو جائے گا اللہ اکبر اللہ آنا لا یفلح الظالمون کہ آپ نے منسوب فرمایا ہمیشہ نبی عاجزی فرماندے ہوندے نے کہ ظالمہ دا کدی پلا نہیں ہویا ظالمہ کدی بھی لا یفلح کدی انہوں نے فلاح نہیں پائی کدی کامیابی نہیں لبی ظالمہ نو کیویں آپ فرماندے نے اگر میں ایویں دا کام کراں تے میں تے برے میں شمار ہو جاں گا ظالمہ چ لکھیا جاتا ظالمہ نو کدی فلاح نہیں پائی کدی انہاں دا فائدہ نہیں ہویا جبکہ تیرا خامد جڑا سی او تے میرا پالن والا ہے میں نے اون دے گھروں روٹی کھاندا رہیا اے میں کیویں کم کر سکنا اللہ ہن عورت تے بھوت سوار سی عورت جس وقت میں ایک گال کرن لگا کہ ایس دور بل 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 اللہ اکبر جل بڑے بڑے صوفی بڑے بڑے پیر جنہاں نو اسی ویکھ دے ہوندے سا یار پرہیزگار لوگ نے او بھی نہیں بچ سکتے کیونکہ شریعت دا علم انہاں دے کول کوئی نہیں سی اللہ پاک جل شانہ نے فرمایا اسا اپنے پیغمبر حضرت یوسف علیہ السلام علم دیتا ہے تے پھر اللہ فرماندا ہے کہ جدو اس یوسف علیہ السلام نے ساڑی دلیل ویکھی تے ویکھ دیاں دھوڑ لائی ادھروں تفسیرہ میں ایک تفسیر میں اے آیا کہ آپ دے والد حضرت یعقوب علیہ السلام نے اشارہ فرمایا انگلی رکھ کے اشارہ فرما دینے آپ تے آپ نے دھوڑ لا دیتی دروازے والے پجے نے دروازے تک پہنچتے سن تالا ٹوٹ جاندہ سی اگلے دروازے تک پہنچتے سن تالا ٹوٹ جاندہ سی اگلے دروازے ہون رب تے توکل کر کے پجے نے نا بھئی سونے تو ہی کٹنا ہے تھے اللہ ایمی ایک قرآن مجید پڑھ دیاں
ساڑھے سونے نبی پاک سرکار دے کو غلام ہوئے نے جنہ دا نام مبارک اللہ دے ولیاں دی فہرستے چاہتا ہے حضرت مسکی سرکار رحمت اللہ علیہ او ٹوکریاں ویچن دا کام کر دے سن بازار ایک دن گئے حسین بڑے سن بہت خوبصورت سن غریب سن ٹوکریاں ویچتے اپنے بچیاں دی مزدوری واسطے تے بادشاہ دے محل دے کولوں گزرے یا وزیر دے محل سی تھلوں دی گزرے تے بی بی نے ویکھیا روشن دان وچوں بھائی کیا سونا جوان ہے ٹوکریاں ویچن والا تاں کر کے بزرگ فرماؤندے نے جس تھاں تے بیبیاں رہندیاں انہوں نے کمرے نو روشن دان نہیں رکھی دے بیبیاں لی جگہ تو اگر روشن دان رکھنے تو اچھا ہوئے روشنی واسطے باری کھول کے بی بی باہر نہ ویکھے بی بی اندر بھی ہوئے تیندے اعتماد نہیں کر سکتے باہر ویکھے گی بہت بڑی حفاظت ہے ایس چیز نو مد نظر رکھ دے ہوئے نا چیز نے اپنے کارج باری نہیں لائی چارے پاسے کندھی نظر آوے گی باروں ویکھے ہیں جی لگتا جو کندھا ہی ہوئی ہیں پتہ نہیں ہے کی یار مکان کی ویندہ ہے مکان صرف پردے واسطے بنانا چاہیے نہ کہ فیشن واسطے بنانا چاہیے اساں بنانے چاہیے فیشن واسطے اساں فیشن وہانے لوگاں کہ فیشن ہو جائے لوگاں پتہ چلتا ٹوکریاں ویچن آلے نو بی بی نے باری کھولیے ویکھے تے بازارچ نگاہ پئی ٹوکریاں اللہ وہ اپنی نکرانی نے بھیج دی جائے نو لے کے آ دل چ بے ایمانی آ گئی ٹوکریاں اندر آئے ٹوکریاں رکھ دے اندر آ جا او اتلے کمرے چلائے گئے عورت نے اپنی آپ نو پیش کیتا میری خواہش ہے نوجوان ہن قرآن مجید دا مطالعہ رکھ دا سے بھئی جتھے اللہ پاک نے سمجھایا بھئی یوسف علیہ السلام نے تے 7 تالے واج گئے سن کمرے تے نکل گئے سن تے اس کام میں جو جڑا نکلے گا وہ دے نال میں اللہ پاک یہ سمجھانا چاہتا اور او نوجوان قرآن جانتا سی اسلام جانتا سی میں حیرانہ بھی تاں کر کے تے زنا بدکاریاں تے عام ہو رہی ہیں تھا تے زنا بدکاریاں سڑکاں تے پٹھیاں تے ہٹیاں تے کوئی تھا ایسی نہیں بچی ہون ایس ٹائم ایس وقت تو اڈی کوئی شہر نہیں بچی جتھے زنا نہ ہوئے عورت گئی ہوئے اور اتھے زنا نہ ہوتا مکیاں میں مونجیاں کٹی دیاں جتھے عورت گئی ہے زنا بدکاری تو محفوظ نہیں رہی درس وچ مولویاں کول پیراں کول سکول ہسپتال جتھے عورت گئی ہے زنا ہے کیوں روکیا گیا سی بھی یہ غیر مرد سامنے نہ جاوے قرآن مجید اجسانو یہ بات سمجھائی گئی اللہ پاک جل شانہ نے بیان فرمایا کہ او نوجوان نو عورت نے جدو خواہش دار کی تھی نا تو نوجوان کہتا ہے توجہ نوجوان آخدہ ہے بھی میں نو نا چھت تالے غسل خانے تے پیشاب دی اجازت دیتی جاوے عورت نے خواہشدار کی تھی دروازہ بند کر حضرت مسکی سرکار رحمت اللہ علیہ جس وقت آپ نے انکار کیتا عورت بول کے آندھی اگر میری مرضی نہ چلی تو یا قتل ہوئے گا یا میری مرضی دو ہی حل نے بس یا قتل میں اپنے باپ نے دسنا اور تینوں قتل کرا دینا اتھو باہر نہیں جا سکتا میری مرضی پوری کرنے تو بغیر
نوجوان پھسیا، ترکیب آئی اللہ دی طرفوں کو ذہن وچ خیال آیا، فوراً اس نوجوان آخدا ٹھیک ہے میں تیری مرضی پوری کراں گا، پر مینوں ایک دفعہ پیشاب دی حاجت ہے، مینوں بیت الخلاء وچ جان دی اجازت دتی جاوے۔ وہ راضی ہوگی، انہوں نے کہا کوئی گل نہیں، کہتا چھت والا جڑا بیت الخلاء ہے نا اتھے جان دی اجازت دی۔ ایک اللہ دے ولی نے چھت تو چھلانگ لائی سی، اس اللہ دے ولی نے بیت الخلاء وچ گئے نے پخانہ کیتا ہے، پخانہ کر کے تے اوہی پخانہ پھاڑ کے تے اپنے جسم تے مل لیا۔ گند سی، گند مڑیا اپنے منہ تے سر تے کپڑیاں تے مل کے تے باہر آ گیا۔ غسل خانے وچ پخانہ کر کے پھڑے آپ مل لیا اپنے چہرے تے مل کے باہر آیا، بی بی نو آخدا اللہ اپنی مرضی پوری کر۔ جس لے بی بی نے ویکھیا اے تے پاگل ہے، نے کہا اے کلتے بہت تیرا بیڑا ترجے تے پخانہ، میں تے سمجھی تھا رنگ ویکھ کے بھول گئیاں، اے تے ہے ہی پاگل ہے۔ او بی بی آندی جلدی کرو نمار کٹو، فٹافٹ اپنے نوکرانیاں نو حکم دے کے باہر نکلے نے آپ۔ ہن اس ضمیر نو آخری ڈیگن واسطے اپنے ضمیر نو ایک کم ہوندا ہے تے اپنے ہر زنہ دے قریب حرام دے نیڑے نہیں گئے، آپ نے اپنے کپڑے تے جو گند ملے سی باہر گئے ایک باغ وچ، اوتھے جا کے سونی طرح کپڑے سنے نہاتے، نہا کے ہاتھ منہ صاف کیتا، صاف کر کے گھر جدوں غسل کر کے او باہر نکلے نے نا، انہاں دے کولوں ایک خوشبو آنی شروع ہو گئی سی۔ فرماندے نے ایک دفعہ ایک اتاری نے آپ دے کولوں سوال کیتا بھی حضور تسی کیڑی خوشبو استعمال کر دے جے، بھی تواڈے کولوں اینی خوشبو آن دی کی وجہ ہے، کیڑی خوشبو ہے؟ آپ نے پھر اے واقعہ دسیا سی بھی میں خوشبو اج تک لائی نہیں۔ جدوں آپ مسجد وچ فجر ویلے یا رات نو آندے سن تے پچھلے نمازی خوشبو تو پتہ لا لیندے سن کہ حضرت مسکی سرکار مسجد وچ آ گئے، کہ مسجد وچ خوشبو پھیل دی سی۔ انہاں اپنے آپ نو اس حد تک نیویاں کیتا کہ پخانہ مل لیا چہرے تے، جسم تے، کپڑیاں تے سونیاں دسنا اے چاہ رہا سا کہ اللہ پاک نے جو حضرت یوسف علیہ السلام نالی اینی بریک گل بھی سامنے رکھ دیتی کہ بی بی آخدی میرے قریب آتے، آپ نے انکار فرمایا تے دوڑ لا دیتی تے کیا اس تو بعد بھی کسے عمل بھی کیتا ہے کہ نہیں؟ ایک نوجوان ایویں سی حضرت مسکی سرکار، اور ایک اوتلی تیسری منزل تو ایک جوان دا واقعہ بھی میں پڑھیا ہے کہ وہ ٹوکریاں بیچتے نے، انہیں چھلانگ ماری سی تے اللہ پاک نے انہوں ایک وال جنہ نقصان بھی نہیں سکھرایا، چھاتوں تو چھال مار کے باہر نہ سکھا، یعنی کہ اللہ پاک جل شانہ۔ ادھر حضرت یوسف علیہ السلام سرکار نکلے دوڑے، بی بی پیچھے دوڑ پئی، اللہ اکبر جل شانہ۔ جدو حضرت سیدنا یوسف علیہ السلام دوڑے تے اللہ فرماندہ ہے انہو من عبادنا المخلصین، بے شک یوسف ساڑے خالص بندیاں وچوں سان، مخلص بندے سان، خاص سان۔ جدو حضرت یوسف علیہ السلام سرکار نو اشارہ پہنچے، آپ نے دوڑ لئی،
بھروسہ رب تے کیتا وے حکمت جو عطا ہوئی سی علم جو رب والو عطا ہویا سی کہ زنا دے قریب نہیں جانا برائی دے نیڑے نہیں جانا آپ سرکار نے دھوڑ لائی تالے ٹوٹ دے گئے حضرت بی بی زلیخا پیچھے دھوڑ پئیاں نے حضرت تاک ہے کہ بعد وچوں مسلمان ہویاں بعد وچوں آپ دی بیویاں بنیاں سن تے توبہ استغفار کر گئیاں سن جویں آپ دے پراواں نو مسلمان مننے آپ بھی الحمدللہ توبہ کر گئے انہاں دی توبہ قبول ہوئی سی ایویں آپ دی گھر والی نو مسلمان مننا پینے یہی بی بی زلیخا پاک انہاں نے ادھر جدوں اس ویلے جوانی دا نشہ سی دوڑیاں مگر دوڑ دیا آپ سرکار جدوں آخری دروازے دے پہنچے نے بی بی نے پچھو رل کے ہاتھ مارے اے موڈے دے کولوں آپ دا کپڑا قمیض نو ہاتھ چاہیے قمیض پہاٹ گئی آپ سرکار جدوں انج دھوڑ لاندے واستبق الباب وقدت قمیصہ من دبر والف یا سیدہا لدى الباب اللہ وعدہ اولا شریک مولا فرما رہے دوویں دھوڑے نے واستبق الباب دوویں دروازے والے دھوڑے نے وقدت قمیصہ من دبر اس عورت نے آپ علیہ السلام دا کرتا پکڑے آوے حضرت یوسف علیہ السلام دے کرتے نو پکڑے کنڈا لے پاسے من دبر والف یا سیدہا لدى الباب آپ دا کرتا پکڑیا کرتا پاٹے والف یا سیدہا اونا دوانو عورت دا میاں لدى الباب دروازے کے مل پیندا ہے جدو آخری دروازے تے پہنچے نہیں او زلیخا بی بی دا خاون عزیز مصر دروازے کے پہنچے آوے جدو خاون نے ویکھیا اے جوان اگے دھوڑ دا سی بی بی پیچھے وے قمیض پھٹی ہوئی ہے اگے آہاں کے آپ دے سامنے جدو بی بی نے ویکھیا بھی میرا تے سائیں سامنے آ گیا دروازے تے ہن ویکھ اللہ سونا سمجھا رہا وے انہاں دی مکاری ویکھ عورت مکر کر جاندی قالت ما جزاء من اراد باہلک سوءا قالت بولی بی بی بول کے آخ دی ما جزاؤ کی سزائے اس بندے دی من ارادہ جن نے ارادہ کیتا ہے بے اہل قصوہ تیری بیوی اللہ پیڑا ارادہ کیتا ہے ایدی کی سزائے اللہ اکبر جل شانو آخ دیئے اے دس بھی میاں صاحب ان کہانی ویکھو پٹھی کیویں کر دی بی بی اللہ پاک نے اے بریک بریک باتاں سمجھائیاں نے کہ بندیا دھیان رکھی بی بی کہانی انج کر کے پٹھی کر دیندی تے پر جڑے اللہ دے پیارے ہوندے نے رب انہاں نوں محفوظ فرماندا ہے ویکھ کیویں محفوظ فرمایا رب نے او نشانی انج سونیا ادھر ویکھ اللہ وعدہ اولا شریک مولا سونے نے فرمایا سبحان اللہ خیریت تشریف رکھو وعدہ اولا شریک مولا سونے نے فرمایا قرآن دے اندر آخری بی بی قالت ما جزاؤ بول کے آندھی تس خضرہ ما ارادہ بے اہل کا سوال انہیں تیری بڑی علیہ پیڑا ارادہ کیتا ہے انہیں پیڑے ارادے نال تیری بیوی نو ویخ کمرے میں چھتاڑ کے اندر اے برائی دا ارادہ رکھ دا سی دس اندہ کی بدلہ ہونا چاہیے دا اللہ ان یسجانا او عذاب علیم اور ویخ عشق ویخ آدھیے قتل نہ کرے آجے بولتے صحیح نا آخریے قتل نہیں کرنا انج سزا دے دینی کہ مطلب جے قتل ہو گیا تو میرا تے مشوق مار گیا تو میں کیڑے پاسے جاواں گی آخریے سزا دینی قید کیتا جاوے یا کوئی دکھ والی مار دیتی جاوے قتل والے پاسے نہیں جانا
یہ نہیں آکھیا بھی بادشاہ دی بیوی تے ہاتھ پایا سو تے اینو تے وڈی سزا ہونی چاہیے نال ہی دسیا سو سائیں دا غصہ ٹھنڈا کرنا سے بھی سارا کچھ کیتا اے نہیں پر سزا بھی اوویں دی دیں میری مرضی دی بھئی سزا سخت نہ ہوئے قتل والی نہ ہوئے متا قتل ہو جاوے تے پھر اسا کدھر جائیں گے اللہ اکبر جل شانو ادھر وے اللہ اکبر آواز اولا شریک مولا فرماندا قال ہی راودتنی عن نفسی وشاہد شاہد من اہلہا اللہ اکبر جل شانو عورت بول کے آندی آپ نے فرمایا حضرت یوسف علیہ السلام نے آپ فرماندے نے میں سچا ہاں تیری بیوی نے مینوں جان کے کمرے میں جو تاڑ لے اندر بلایا سو آ میری گل سن تے تالے مار دیا اندر لے گئی اے میں سچا ہاں اللہ اکبر جل شانو او بی آندی نا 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 اللہ دیا بندیا یہ ساریاں مکاریاں تے ساریاں اس بندے دیاں نے میریاں نہیں نا اس بندے نے مینوں ایویں پسان لگا سی انہیں مینوں اپنے دھوکھے وچ پان لگا سی میں کہ اندر ویکھ اللہ دے جڑے پیارے ہوندے نے او اجلاج رکھ دے نے انہوں نے فرمایا سی بی بی میں تیرے گھر دا نمک کھادا اے تیرے خامد دے گھر دی روٹی کھا دیے تیرے خامد تیرے گھروں میں کھانا کھا چکے ہوں میں غلام بن کے آیا مکیا ہاں تیرے گھر وچ پرورش کی دیے میں اپنے مالک دے گھر وچ خیانت کر سکدا نہیں ہے افسوس یار دروے اللہ وعدہ اولا شریک مولا سونے نے فرمایا وشاہد شاہد من اہلہا تے اوس بی بی زلیخا دے گھر دے وچوں گواہی دین والے نے گواہی دتی گواہی کنے دتی سی تفسیر دے اندر آئے انہاں دے گھر ایک نکرانی سی ہوندا ایک بچہ سی او بچہ پھگوڑے وچ پیا سی بچہ پھگوڑے وچ پیا ہے بولدا نہیں حالے پھگوڑے وچ اللہ اکبر او حضرت یوسف علیہ السلام نو آؤ جدو عزیز مصر نے پوچھے اے یوسف تو میری بیوی نال ایویں میں آپ نے فرمایا نا نا میں سچا ہاں تیری بیوی جھوٹی ہے آپ نے فرمایا کیویں کی ثبوت ہے آپ کہنے لگے میرے کول گواہ ہے وے چور دی چوری ثابت کرنی ہوئے تے پہلے گواہ چاہیے دے دروے گواہ ہوئے یا چور مننے یا چوری برآمد ہو جاوے اے تین سول ہوندے نے چوری برآمد کرنوا سے دروے آپ نے فرمایا میں پاک ہاں کیوں میرے کول گواہ ہے عزیز مصر کہنے لگا کون ہے تواڈی گواہی دین والا آپ نے وہ چھوٹے بال جڑا پھگوڑے وچ پیا سی اوندے والے اشارہ کر کے آندے نے اے بچہ میری گواہی دے گا حیران ہو گیا آدھا ہے اے بال کیویں بولے گا اے کیویں گواہی دے گا آپ نے فرمایا اے گواہی دے گا بول بھی بچہ بولے آؤ بچہ آدھا ان کان قمیصہ قد من قبل فصدقت وهو من القاذبین آپ فرماون لگ بچہ کہندہ ہے اگر حضرت یوسف علیہ السلام دا کرتا سامنے پھٹیا وے تے ضروری بات ہے کہ اے بی بی دے قریب جاندے سن تے بی بی نے کو ہاتھ مارے ہے تے قمیض پھٹ گئی ہے سامنے کرتا پھٹ گیا وے اگر حضرت یوسف علیہ السلام دا قمیض سامنے پھٹیا وے پھر یوسف علیہ السلام انہاں نے غلطی کیتی ہے پھر بی بی سچی ہونی ہے وَإِنْ كَانَ قَمِيصُهُ قُدَّ مِنْ دُبُرٍ اگر یوسف علیہ السلام دی قمیص پچھلے پاسوں پٹی ہوئے فَقَلَّبَتْ وَهُوَ مِنَ الصَّادِقِينَ جے
یوسف علیہ السلام دی قمیض پچھلے پاسوں پھٹیے پھر ظاہر بات یوسف علیہ السلام بھجے ہونے نے پچھو بی بی نے ہاتھ ماریا ہونے قمیض پھٹ گئی ہونی ویکھ جے قمیض پچھو پھٹیے فسادہ کھاتی اے پھر سچے نے جے قمیض پچھو پھٹیے فقذبت تیری بی بی جھوٹیے وَهُوَ مِنَ الصَّادِقِينَ یوسف سچے آوچوں ہے وے بی بی تیری جھوٹی ہے ہون جدو بچے نے گواہی دیتی عزیز مصر نے آن کے ویکھیا فَلَمَّا رَآ قَمِيصَهُ اللہ پاک سونے نے انہیاں بریک بریک باتاں قرآن وچ بیان فرما دیتی ہوں خودہ منو دو بورن جدو ویکھیا عزیز مصر نے تیاب دی قمیض کنڈ پچھوں پاٹی سی قالا عزیز مصر بولیا انہو من قید کننا کہنے لگا بیدے قمیض پچھو پھٹی پئی لہذا گواہی دین والے نے گواہی دیتی آپ سچے نے انہو من قید کلنا اے توڑا بیبیاں دا فریب اے توڑا مکر ان قید کلنا عظیم بے شک عورتاں دا مکر بڑا ہوندا ہے اللہ قرآن جو فرمایا ان قید کلنا عظیم بے شک عورتاں دا فریب بڑا ہوندا تے مکر بڑا وڈا ہوندا سمجھ نہیں ہوندی مکر عورتاں دے دی متاویں تو بڑا وڈا پھنے کھمنے آکھے مینوں عورت اعتماد ہے کلی چھڑ کے تے آپ ٹر گیا کلی ایتھے چھڑ کے آپ سعودی عرب ٹر جائے عورت آکھے جی مینوں اعتماد ہے جی جی ایڈا کمڑا بھی نہیں پڑھنا کلی بڑھی ہوئے تھے آپ کتے ہے میرا سائن لندن بڑھی کتے میں کہ بڑھی چلا پھر تے سائن لندن ہوئے تھے بی بی تے بازار چاپے موجہ کرنی ہے نا اپنے اور ساڑھے 4-5 پینٹ نے انہوں نے بندے باہر انہوں نے بڑھیاں تھے انہیں میں کہ ظالموں انہوں نے بھی نال لے جو بڑھیاں تھے چھڑ کے آپ باہر ٹر جاندے ہو خیر دے اوہ اتنے تے اعتماد نہیں کرنا اللہ پاک قرآن جو فرما رہے ہیں انہ قیدہ کنہ عظیم اے عورتاں دے مکر بڑے وڈے ہوندے نے او جنہ دے مکر نو اللہ فرماوے بھی انہ دے مکر بڑے وڈے نے تسی پہنچ بھی نہیں سکتے بڑھی دے مکر تے میں وہ ایک انہاں دے نا عورتاں دی مکاری کتاب سی ہوندے وچ نا بھی انہاں دی او پڑھدا پاسا ایک دن تے ایک وچ عورت دا بیان لکھیا بھی عورت جاوے بھی روٹیاں لے کے بزرگاں نے کسے کہانیاں جو لکھی ہیں نا حقیقت روٹیاں لے کے جاوے بھی اگے ایک نوجوان آ گیا تے او انانا بزرگ جاندے پیسن بزرگ حضرت لقمان حکیم انہوں نے اونٹ دے تک کتاباں رکھی آنیاں ساری بابا جی کی لدی جاندے ہو آپ اونٹ پڑے تو ٹرے جاؤ کیم صاحب کون میں جی کی لدی جاندے کہندے نے میں ایک کتاباں دے وچ عورتاں دے مکر لدے نے مکر لکھے نے عورتاں دے او آندھی ایک نکی جی مکری میری بھی لئی جا ایک نکی جی مکری میری بھی لکھ دیں ہون وہ اپنے سائیاں دی روٹی لے کے بیبیاں باہر حال جوڑے ہونے بندے آنے تو روٹی لے کے جانی روٹی لے کے جاوے وہ دی ایک مکری میری بھی لئی جا وہ دا کی وہ کہندی تو بولنا نہیں چوپ رہنا ہونے ویک میں تینو کٹاواں انہیں روٹیاں تھلے جا رکھیاں ہالو ہے مینو اے پجو وہ بندے آکھے ہوئے بندہ ساڑی بی بی نو چھیڑ گیا انہوں دے ہاتھ چو ٹگے آلیاں پرانیاں سن وہ سوٹیاں وہ تے پج وگے وہ تے ٹگے کھلار کے تے پج وگے جس لئے انہیں آکھا وہ بی بی میں تینو کی آکھیا انہیں آکھا انہیں تینو پتہ لگ جاندہ آکھیا کہ نہیں آکھیا وہ تے جناب جی لے انہیں آکھیا تو میرے کٹن لگ پہن کے نہ
پوچھنا نہ دسنا نہ اگلا سر نہ پچھلا سر دینا مینوں تے کر دینا لمیا او بجو بجو میری عزت لٹ گیا میری عزت لٹ گیا او جسلے قریب آئے آندھی ہن بچاواں تینوں او کہندا تیری مہربانی مینوں بچا جسلے کول آ گئے آندھی بجو بجو ایتھے سپ وڑ گیا ایتھے سپ وڑ گیا کھوڈے چ پتہ نہیں لگا کدھر گیا انہیں کتاباں چکیاں تے دریاج سٹ دیتی مکری دا یہ حال ہے تے مکر کتے لکھے جانے نے جدو اللہ قرآن جو فرما رہے انہو من قید کننا ان قید کننا عظیم عورتاں دے مکر بڑے وڈے ہوندے نے اور جدو رب قرآن جو فرما رہے ہیں نہ دے مکر عظیم نے تے مولوی آکھے میں نو قابو کر لانگا پیر آکھے نو میں قابو کر لانگا چودری آکھے نو میں قابو کر لانگا جنہ جر سوٹا لے کے انج کر کے کھلوتا رہے گا اے قابو رہے گی جہاں ٹل کی تھی اے بھائی تجربے دی بات کر رہے ہیں توڑے سامنے عورت اعتماد کرنا والا بندہ بے وقوف ہوگا شاہ علی پاک نے بھی فرمایا کہ عورت اعتماد کرنا والا ہمیشہ برباد ہو جاتا دھوکا کھاندا تو انہوں اے مزید عورتاں دے اعتماد والی کوئی گل سننی ہوئے نا شاہ علی دے فرمان تو میرے استاد محترم دا ایک موضوع ہے عورتوں کی عادتیں عورتوں کی او میرا خیال ادھیاں کو بندیاں تو چوکھیاں نے وچو سنیا ہونا ہے ادھ کھڑا گول پر کنے موضوع سنیا ہے ماشاءاللہ ٹھیک ہے اجڑے باقی رہندے جے انہاں نوں ذرا دے دیا جائے اجڑے باقی بندے رہندے رہنا مفتی فضل احمد چشتی لکھنا ہے انٹرنیٹ تھلے موضوع آئے گا عورتوں کی عادتیں ان دے وچ لکھے جناب جہاں موضوع لال ہے نا بندہ تے فوراں نقشے سامنے ہوندے جاندے نے کیویں دیئے کیویں دیئے میرے چاچے دی بیوی کیویں دیئے تے بابے دی کیویں دیئے تے میری کیویں دیئے ساریاں نشانیاں چشتی صاحب نے وچ دسیاں نے تے او سنیا انشاءاللہ العزیز فائدہ ہوئے گا تے لطف بھی بڑا آئے گا سب تو پہلا موضوع میں یہی سنیا سی چشتی صاحب تے کمال ہوندے جو وضاحت ہے جنت دیاں حوراں دا بھی وچ ذکر آپ نے فرمایا ہے تے میں نہ بندے نو ایک طرح موضوع لا کے بہ جاوے نا تو انہوں کھانا پینا بھول جاندا تے اون دے وچ گم ہو جاندا انہوں پتہ ہی لگدا جائیں کدھر تے جانے کدھر روپیاں کوشش کرو انشاءاللہ موضوع نیٹ تو منگا لو نہیں تے ایتھوں تانوں مل جائے گا تے اے ضرور سنیا جے اے میں تے نکی جی مکری دسی ہے نا استاداں پھر وڈے وڈے مکر دسے نا بڑی وضاحت ہے جیڑا بندہ خاص طور تے بڑھیاں تو اکیا وہ تے بڑی چاسنا سندا وہ آدھا ہے میری ایویں دیئے تے لڑیا جناب موضوع سن کے استادہ بھی وچ ساری گل وضاحت کیتی بھی جاندے ہیں بڑھی نو نہیں آکھن لگ پڑا بھی تو تے ایویں دیئے تو ایویں دیئے تے گھر اجڑ جائے گا تو مصیبت پہ جائے گی نہیں انہیاں عادتاں ویکھنیاں نے پھر انہیاں عادتاں ہولی ہولی بدلن دی کوشش کرنی ہے بھی انہوں سیدھی لین تے لے آواں جیڑی لین تے بابے فرید دی اماں رہی اس لین بیبیاں چنگیاں بھی دے ایڈیاں پاک بیبیاں کہ بابے ان ویکھو پتر نماز تے لانا ہے تے ایک دن اماں جی پتر فرید نماز پڑھے گا اماں پھر نماز پڑھے تے کی ملے دا ہن اودوں کو نکیا بالا نو مٹھے دے بڑا لالچ ہوندا سی ہن تے مٹھے دے لالچ تے برگر شوارمے دا لالچ رہ گیا نا مٹھے دا لالچ او آپ نے فرمایا پتر نماز پڑھی تے رب شکر دیندا ہے او جا پترا تو وضو کر کے آ پتر نے وضو کرن جانا آپ نے نکی جی پوڑی بان کے نا مسلے دے تھلے رکھ دینی کرنی بھی نماز پڑھ کے مسلح چکنا بابے فرید نے تے او
अम्मा जी किथे वे शक्कर? आपने फरमाया रब ने मसले थले रख दी होनी, वो मसला चुकना वेख्या तो थले शक्कर पई होनी। ओ जनाब उन्होंने वाह जी वाह शक्कर खानी तो उन्हें नमाज पढ़नी। हुण वेख ना दीन वाले पासे किवें मावां लांदियां पुत्रां नूं निके जे नूं कि दीन वाले पासे। ओ एक दिन फरीद वुजू करके आ गया ते मां किते कम लगी सी ते मसले ते आन के खलो गया ते ओ पुड़ी रखनी भुल गई। ओ बड़ियां परेशान हुई भी अज ते कम हो जाना खराब। तो मैं हुण जे वेखी ते मेरे पुत्र ने आखना भी ये ते अम्मा तू रखनी है, तू है वे रब वाले पासे मैनू भुलेखा पाया तो पुड़ी ते तू रखनी ते हुण की करना? मां ने उत्थे सिर सजदे च रख लिया। फिर फरीद दी मां सी, सारियां बीबियां इको जिहियां ते नहीं ना हैगियां, बोल खैर हो। बाबे फरीद दी अम्मा अर्ज कर दी है सोनिया मेहरबानी फरमा दे, तेरी नमाज ते लाण वास्ते मैं ते एवें दा काम करदी नहीं हां, अज मेरे पुत्र दे सामने राज खुल जाने ने, मेहरबानी फरमा अज मेरियां लाजां तू रखनियां ने। इन्नी गल कीती। हुण इधर वे बाबे फरीद ने जदों नमाज पढ़ी मां ने सिर सजदे विच रखे ते दुआ मंग रही। नमाज पढ़ के मसला चुकया वे थले शक्कर दा दरिया वगदा पिया सी। आखदा नहीं अम्मा अज की बने, अज ते शक्कर ही शक्कर है भावे जिन्नी मर्जी चाला। मां सिर सजदे विच चुके आंदी है पुत्रा, आंदा है अम्मा शक्कर दा दरिया वग रहा है। आंदी है ओए अम्मा ए की? आंदी है पुत्रा अगे मैं रख दी सा अज ओने रखी है। पहले पुत्रा मैं रख दी रही अज साईं आप रख दी ते साडी दुआ उन्हें सुन ली है। तो जे बीबियां एवें दे भी होण ते फिर क्या बात है, बीबियां एवें दे भी होण। उस बीबियां दा विच एक जिक्र मेरे उस्तादा ने फरमाया औरतों दी आदतें दे विच, मैं तुहानूं थोड़ा जिहा नक्शा देना सुनिया जे कदी मौजू। आपने फरमाया कि अल्लाह दा एक वली सी ते उहदी बीबी दे ना बिशर हाफी सरकार ओ जदों जांदे सन बाहर नमाज पढ़न ते उन्हां दी बीवी दरवाजे नाल लग के खलो जांदी सी इंतजार विच कि कदों मेरा साईं आवेगा, या अल्लाह अकबर दरवाजे के करेगा या दरवाजा खड़कावेगा ते फौरन बुआ खुल जावे। उठ के आउण दी जिहड़ी देर है ना ये भी मेरे साईं वास्ते चंगी नहीं भी साईं इत्थे खलोता रह जाए तो मैं अंदरों उठ के आवां। भी तो बीबियां सन। ओ बीबी उरा ने आप अंदर लै जाना, जोड़ा मुबारक आप दा उतारना, उतार के रखना, आप खिदमत पानी रोटी चाह पानी जो होना हाजिर करना ते इंतजार विच खलोते रहना भी कदों मेरा खामद आवेगा। एक दिन होया कि ये फफे कुटन वड़ गई अल्लाह दे वली दे घर। फफे कुटन नहीं होंदी, फफे कुटन वो होंदी है जिहड़ी आउंदी औरत नूं जाके आखे है नहीं तेरा तो साईं तेनों देंदा ही कछ नहीं, आ वेख मेरा सूट वेख, आ वेख सूट पूरे 10,000 दा ही ते तू 1500 दा पाया। अजकल इन्नी गर्मी दे विच एवें दे सूट भला पाई दे ने? फौरन औरत दा ज़हन खराब हो जाए फौरन। ओ फफे कुटन अंदर गई उन्हें जाके आके है नहीं बीबी वेख अपना हाल वेख पैड़े हाल बैंके दिहाड़े मंजी ते टुटियां दौना ते तुहाडे कपड़े वेख तेरे को चंगा खाना नहीं चंगा पाना नहीं। बीबी दा ज़हन खराब हो गया। अल्लाह दा वली बूहे अगे आया ते उन्हें अल्लाह अकबर कीता तो बूहा खुले ही कोई ना। बीबी नूं तो चढ़ गया गुस्सा। ओ हुण बुआ कुटिया दब के फिर अंदरों खुलिया गए तो बीबी पुंजे बैठी भोए ते सीधे मुंह नाल गल ही नहीं करती। आपने फरमाया कर्म वालीए की होया? कहंदी जा मैनूं ते तू देंदे कख नहीं। ए दाता अली अजवेरी दे पीर दी बुढ़ी दी बीवी दी अहलिया मोहतरमा दी गल कर रहा।
داتا علی جویری نے بھی فیض آپ دے مرشد بے شمار سن جنہاں کو فیض لیا ہے، تو بشرافی سرکار کو بھی داتا علی جویری نے فیض لیا ہے۔ ایک بیعت ہوندی ہے، ایک فیض ہوتا ہے، فیض لیا ہوتا ہے۔ او جناب آپ نے نگاہ ماری، فرماتے نے میری بی بی نو تو لگتا ہے کسے خراب کرتا جو پھپے کٹن آئی۔ آپ نے دعا کی تھی، یا اللہ جڑی بی بی نے میرا گھر اجاڑیا وے، میری بی بی دیاں عادتاں خراب کیتیاں نے انہوں انیا کر دے۔ آپ دے منہ چوئے نہیں لفظ نکلنے سان، او پھپے کٹن گھر بیٹھی انی ہوگی، انہوں پتہ لگیا میں اللہ دے ولی دے گھر گئی سا، میں کچھ گلاں ہٹلیاں اتلیاں لا آئیاں، انہیں میں نو برباد کیتا ہے، اکھاں انہیں لئیاں نے۔ گھر آئی دھوڑ دی اللہ دے ولی دے پیریں چاہن کے ڈگ بھی، آن یہ مہربانی فرما میں نو معاف کر دے، مہربانی کر معاف فرما دے۔ اللہ دے ولی نے رب دی بارگاہ دعا کی تھی، میرے مولا اس بی بی دیاں اکھاں واپس فرما دے، تے میری عورت دیاں سونیاں وہی عادتاں واپس فرما دے، میری بی بی دیاں وہی عادتاں واپس آ جان، ان دیاں اکھاں واپس آ جان۔ میرے اللہ نے کرم فرمایا وے، اس ویلے اس بی بی دیاں اکھاں واپس آ گئیاں نے، ان دیاں سونیاں عادتاں واپس آ گئیاں نے۔ بی بی فوراں ہاتھ بن کے ادب نال کھلو گئی، آندھی بسم اللہ میں جڑی چڑھتا چڑھ بے احتیاطی کیتی سی معاف کر دے۔ اور بے لیا میں اس موضوع دی ایک نکی دی جھلک جناب نو سکھائی، نکی دی جھلک سمجھائیے، اگے کہانیاں باقی سنتا رہی، 3 گھنٹے دی تقریر بولتے سے خیر ہوئی، اگلیاں تو آپ ہی سمجھی، میں تینوں ایک نکا جا چول وچو دیگی چو چکھایا، باقی موضوع وکھی کنی لذت ہونی ہے دے وچ۔ اللہ میں نا اے بشرافی سرکار دی بی بی محترمہ انہوں ایک پھپے کٹن آن کے تھوڑی جی ورگ لاوے، ہے نہیں تیرا حال کوئی نہیں، تے تیرے گھر ویکھ کپڑے کوئی نہیں، تے تیرا کی حال ہے، تے او فوراً بدل جاندی، تے جنہاں دیاں بڑیاں سارا دن ٹی وی تو سبق لین، تے او سکولاں تے پروفیسرانیاں جنہاں دے ہاتھ وچ قبضے چ ہون، تاں کر کے حالات خراب ہو گئے نا، ہے نہیں تیرا کچن ہی نہیں صحیح، ویکھ نہیں ساڈا کچن ویکھ دے، اپنا کچن ویکھ تیرا ہونا کہ ویکھ کچن وچ تہاڈی سلیب اے پٹا دیو نویں لوا دیو۔ عجیب کہانیاں بڈیاں دیاں نے، اللہ نے فرمایا نا تے مکر عظیم نے، اے انج آکھے پھر انج قسم وعدہ اولا شریک مولا دی۔ میں تو انہوں تنبیہ دے طور تے ایک گل عرض کرنا جڑی میرے نال سامنے بندے نے بیان کی تھی۔ پھریالے دا نوجوان اور ناجر لبانا ہے، ناظر اتھو دا ایک جوان سی رکشہ چلانا، نال دے پنڈ دیاں بچیاں لے کے شرک پر ہوندہ سی۔ اے جڑا بان دے کول روڈ نہیں جانا، ایس روڈ تو انج جاندہ سی، ایس روڈ تو انج شرک پر، اور رکشے آلے نال ایک کڑی جڑیے او اس رکشے آلے تے بے ایمان ہو، رکشے آلے تے بے ایمان ہو۔ کڑیاں دے پیپر سن، پیپر دین تو بعد دوجیاں نکل گئیں، وہ جان کے اتھے بیٹھی دی لیٹ کی تھی، انہاں کبھی انہاں میں پہلے چھاڑا ہوا، انہوں لین گیا واپس، وہ کلی کڑیوں نے کہا نال سواریاں بالا ہوا نہیں، میں نے کلی نو لے کے جا، وہ کلی نو لے کے جاندہ پہ وہ پھرے آلے دے پچھلے پاسے وہ نہر جتھے ہوں دی انجنوں اتھے انہیں کا رکشہ ڈاک، رکشہ روکیا، عورت نے اس منڈے نو پھڑ کے آن دیئے بے حیائی دی دعوت دیتی، وہ نوجوان کو غیرت اللہ سے آندھے سے میری روزی لگی ہے تو میں اپنی روزی کیوں خراب کرا، انہوں نے کیا انکار کی تب میں نہیں کم، عورت تک وہ کہہ دیئے بندہ بان جا میری مرضی پوری کر نہیں تینو کٹاواں گی تیرے تے سب کچھ پاواں گی تے تو مرے گا، انہیں کہہ تو جو مرضی کر میں نہیں، میں تیری گل نہیں مانتا۔ نوجوان نسے پاج کے رکشے تے بیان لگا تے کڑی نے اتھے کھلوتے ہیں باں باں کر دیا، اور میری عزت لوٹ گیا، میری عزت لوٹ گیا۔
اگو پر بندیاں کیڑا ویکھنا ہوندا بھی کون سچا تے کی ہوندا پیا انہاں تے بڈھی جو آکھنا او منڈے جڑے لنگے کولو پھڑے انہاں بٹھا لیا پچھوں دے بھرا انہاں کوٹ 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 منڈے نو منڈا 6 مہینے منجی تے پیا رہیا وعدے دا اودے تے پرچہ دے تھانے او بندے نے جڑا کٹیچا سی اونے مینوں گل سنائی دا استاد جی سچا بھی میں ہاں تے تھانے بھی میں گیا تے کٹیچا بھی میں سید زادی دکھ لگدا ہے شرم ہوندی ہے گل کردیا کہ ساڈا نک ڈگدا ہے ساڈے نال دا چک کے میرے پنڈ دے نال ایک چک کے میں پردہ انہاں کو رکھنا سید زادی رکشے والے نال جاندی سی پڑھن اور رکشے والے نال گئی چلیے سید زادی رکشے والے نال رکشے والا پتہ نہیں رائیاں دا منڈا یا کناں دا میرے علم وچ نہیں مینوں اے تحقیق شدہ بات پنڈ والے بندے دسی بھی استاد جی اے حال تے سید زادی دا ہے تے جے باہر نہ جاندی تے رکشے والے نال کیویں جا سکدی سی قرآن آندا ہے گھر رہے بولتے صحیح ہے سبحان اللہ کھاتے ہی مک گیا جدوں گل ہی ختم ہو گئی گل آن کے ایتھے مک جاندی کہ قرآن آندا ہے گھر رہے گل ختم ہو گئی تو ایتھے جہل دنیا ہے جہل دنیا اگے مولوی نے بے ایمان کافر اگر مولوی بخشے گئے میں تو بار بار دسنا وا تے کسے بندے زانی شرابی نے پیچھا نہیں رہنا انہیں جنت جانا جی مولوی ایڈا کتا کمینہ ہوندا ہے وہ اپنی دھی نو آپ موٹر سائیکل دے بہا کے خود کالج چھڈن جاتا تے جدوں کمینیا تو ممبر دا وارث ہے نبی دے دین دا وارث ہے تے جدوں نبی دے دین دا وارث اپنی عزت نو غیرہ دے ہتھی پھڑاوے گا تے انہیں لوکاں نو کی دین دی تبلیغ کرنی تا کر کے میرا سانو لوکی غلط آندے ہن ادھر ایک نے 99 مولوی چشتی ہے کلا تے جمہوری ملک ہے جدھر ووٹ چوکھے ادھر حکومت میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سی کہ قیامت تک اسیاں نیا بھی سانو قرآن نال تولو ساڑی گل نو قرآن نال تولو تے جے قرآن بھی ایویں آکھے جی میں اسیاں نیا تے پھر سچا کنے ہونا ہے سچے دوجے مولوی کیوں کہ ووٹ انہوں نے چوکھے اور دوسرے ملوانے مولوی آندے نے نا بھی عورتاں باہر جا سکتی ہیں کالج جان تھا تھا تے جان منڈے کڑیاں انہوں نے جو ہو رہے ہیں انہوں نے پتہ ملوانے بھی ہے گھر دیاں بھی پتہ ہوندہ ہے مت آکھو بھی انہوں نے نہیں پتہ ہوندہ چال وے کے پتہ لگ جاندہ ہے میں سورش کشمیری دی کتاب منگوائی سورش کشمیری ہویا ہے انہیں کتاب لکھی ہے اس بازار میں کتاب دا عنوان دیتا ہے ان دے وچوں ایک خسرے دا واقعہ لکھدا خسرے دا نام سی شوکت وہ کہندا ہے شوکت نامی خسرا نواں نواں ریڈیو آیا سی تے اپنے گھر ریڈیو لے آ کے انہیں دے دیتا اور ریڈیو جناب انہیں گھر دے کے تے آپ چلا گیا جو اپنے کم کردا سی وہ دی گھر بہن سی ایک تے ایک ماں سی او واہ دنوں بعد گھر آیا نا تے اون دی بہن کواری سی خسرے دی تے شیشے دے اگے کھلو کے وال پئی واوے ویڑے وچ کھلو کے شیشہ لے کے کھلو کے وال واوے پئی کھڑی ہو او اندر وڑیا خسرا شوکت وردیاں نال ہی انہیں کیا ساری زندگی بہن میری جڑی ہے ساڑھے تو لک لک کے وال واندی سی اوہ یہ تے گھٹھائیں چھ بی بیاں وڑ کے وال نکرہ چھ لک لک کے وال واندیاں نے تے بیڑے چھ کھلو کے وال بائی ہوتی آج تک جو ہے نہیں وہ سمجھ گیا بھئی یار بغیرتی ریڈیو نے کی تھی او اندر پجا گیا تے پھڑیا ریڈیو تو نے ماریا وٹا تے سال لینج لگے جان تے ریڈیو پن دیتا بہنہ دیئے پراوا خیر تے ہے ایک ہی کیتے او اندر کواری ساڑی بہنے تو تے آج تک میں تینو وال واندیاں نہیں ویکھیا کون آندہ سی خسرا کون خسرا آندہ ہے میں
کہ ریڈیو آن تو پہلا تے تو نہیں سہ واندی ہون واندی ہے تے بغیر تی ریڈیو نے کی تھی او بہن ہوندی دی چال بدلیے تے خسرا سمجھ گیا او بہن دی چال بدلے وال کھلو کے واوے واہ کے انہیں چلی پھر لے لینی سی تے خسرے نو پتہ لگ گیا تے سارے وال کھلے چھڑ کے شادی حال دے بوئے کے آوے تے اج اس خسرے نو نہیں پتہ لگدا اب بولتا کیوں نہیں ہے شادی حال دے بوئے کے سارے شہر نو بھی وہاندی ہے ایک خسرا ہے یا خسرے تو بھی کیا گزرے ہے ان جے تسی گسا کرو سواب ہونا اس گل سے تسا گسا کرنا ہے جویں جویں تسا گسا کرنا ہے مینوں اوویں اوویں ثواب لبدا جانا تے جے تسا راضی رہ کے آکھو مولویا مرے جو پے تے غیر روڑا ہر شے اپنے ہتھی برباد کر بیٹھے میں اگے ایک دن اس ممبر تے گل کیتی سی تانوں سنائی سی جڑے پہلے جمعہ پڑھتے جو انہوں نے پتہ جڑے نویں ہیں جو انہاں واسطے گل کر لگا عیدوں بعد کیونکہ شادیاں دے فنکشن عام کھل جانے نے مسلے دے اب مسلے آئیں دے نال تو کوارا رہ جاویں تو چنگا ہی اپنی عزت برباد کر کے تو ویاں کرانے دے نالوں نہ کرا میں ایک دن ایتھے بیان کیتا سی بھی شادی حال جب ویٹر مسلے دی دھی دے سامنے ایک گول میز لگا ہے چار چفیرے میز گول شادی حال دے وچ بیبیاں بیٹھیاں نے جوان بی بی دے سر تے کپڑا جیڑی کپڑا لے کے برات نال جاوے انہوں پینڈو شمار کر دے سر تے کپڑا جو تو نہ ہویا تو گرے بان تے کھلا رہ گیا مرد دا گرے بان ویکھوئے بٹن لگے رہے تو توڑ تاک لگے رہے بھی جے کپڑا نہ بھی ہوئے تو سینہ دسنا نہیں حالانکہ مرد دا سینہ کھل بھی جاوے تے انہوں حرج کوئی نہیں تے جنوں جندہ سطر ہے سینہ سطر ہے او عورت اپنا اینا گلا کٹ کے تے اپنے سر نالوں میں کھلا کھپا کر لوے تے جے بٹن لا لوے پھر چلو گردن دے نال کپڑا پکا رہ جاوے پر بیبیاں جدوں گول میز تے بے جان تے سروں بھی ہون ننگیاں تے سینے ادھے ادھے انہاں دے ہون دے ننگے تے ویٹر آن کے آکھے مسلے دی دھینو لات مار کے ان دی لات نال سیو میں گوشت دی پلیٹ نہیں رکھنی ہے اور ٹرے گوشت دی رکھے گا تو میز آگیا ساریاں بیبیاں دے سینے ویکھ لے گا کہ نہیں تے پھر اس دلے بندے نہیں بھاویں کروڑ وارا نماز پڑھے ایسے دلے دی نہ نماز ہونی ہے نہ روزہ ہونی میرے نبی فرمایا لا يدخل الجنت دیوس کوئی بے غیرت جنت نہیں جانا بولو سبحان اللہ بے غیرتا واسطے جنت دا بوا بندے افسوس ہے یار ملوانے بغیرت ہو گئے نے پیر بغیرت ہو گئے نے سانو والی آنے چشتی ہے ایڈے کوڑے بول دے نے ایڈی سخت گلا نہیں کرنیاں چاہیے دیا ایڈا کوڑا چلیا شکر کر اسی زبان کوڑی استعمال کرنے میں نو رب طاقت دے میں سارے ملوانے مار دیا کیوں کہ ایک کنجر بغیرت دس دے نہیں اور چلو دسو تے صحیح مرو تسی عمل نہیں کرا سکتے زبان نال دسو تے صحیح پیا کام غلط ہوندا پیا اور دسو گے تے آپ تے بچ جاؤ گے اگلے جہان تے جیڑا کو تواڈے قریب رہے گا وہ بھی ویکھ ویکھ کے تے بچ جائے گا شرم کرے گا ہولی ہولی آستا چلو جے دنیا آگاں دی آگاں لنگ گئی تے بچانا سے کوشش تے کریے تواڈا کی خیال ہے بیلیو یار میں اے جذباتی گلا نہیں کر رہا
متا تسی آکو بھی مولوی جذبات چاہ کے ہوش کھول گیا میں دی گلا کر رہا میں اپنے ہوش حواس نال گلا کر رہا میرے حواس قائم نے ہری قائم تواڈے سامنے کھلوتا میں گل تاں کر رہا کہ سونے ہر شے گاندی گل لنگی تے تو بچ جا میرے مدنی سونے فرمایا بچنا اونے میں جن نے ساڈے ایک طبقہ میرے آقا فرمایا قیامت تک ایک گروہ ایسا ہوئے گا جیڑا میرے قرآن دے نال کھلوتا رہے گا او گل قرآن دے ہن قرآن آکھے اللہ اکبر کہ انہاں نوں گھر بنا ہے تسی بھی آنے قرآن کہہ رہے ساڈا کی قصور ہے وہ آندے لو او مولوی کہندا ہے او پیر کہندا ہے فلانا مولوی میں کہ کلمہ مولوی دا نہ پڑھ کلمہ رسول دا پڑھ مولوی تے پیر صرف رہنمائی واسطے ہوندا ہے مولوی تے پیر رہبر ہوندے نے صرف راہ دس سکدے نے اے حرف آخر نہیں بن سکدے حرف آخر صرف رسول نے انہاں دی گل لگے بس سے اگے اور کسے دی گل نہیں چل سکدی جتھے میرے رسول دی گل آوے اوتھے مولوی دی گل نہیں چلدی جتھے رب دی گل آوے اوتھے کسے پیر دی گل نہیں چلدی اے کمال ہے اسی آنے رب انج فرماندا ہے اے بے ایمان آندا ہے میرا پیر انج آندا ہے اے مطلب پیر نو تو رب سمجھے تو رب نو تے رب نہیں سمجھے دعا کر انشاءاللہ اللہ سونا ہدایت نصیب فرماوے گل اگا نکل جاندی ہے میں وچوں مینوں سمجھ نہیں ہوندی ایس گل دی سمجھ نہیں ہوندی بھی گل وچوں نکل جاندی ہے انجنوں ایس گل دی ہلے تک مینوں آپ نوں سمجھ نہیں آئی بیا جے وچ گل کردیاں کردے جڑی انجنوں نکل جاندی نا پٹڑی تو میں لے جانا ایندا مینوں نہیں پتہ لگا بھی لے کیوں جانا میں جلے وینا معاشرہ بھی قرآن کی آگ رہا تے اساں کتھے ساڈا بیڑا غرق ہویا پیا اساں کدھر نوں جا رہے ہیں پھر تنبیہ کر دے دی یار ہو سکتا ہے کوئی بندہ گل مان کے کسی دا بیڑا پار ہو جائے مقصود یہ ہوتا ہے اور اساں تو ڈانگ تھوڑی مارنی ہوندی ایک مینوں مولوی آندا مولوی جڑی تو گل کر رہے نے گولی نال وڈی ہوندی گل وچوں لنگ جاندی ہے گولی تے پھر ہو سکدا اتوں ہیٹھاں اتوں لنگ جاوے اے پاڑ کے لنگ جاندی ہے گل میں کہ جنوں او سیانے آندے نے جنوں اگ نہ ساڑے اونوں گل وی نہیں ساڑ دیو جنوں گل نہ ساڑے اونوں اگ نہیں ساڑ دی او گل ساڈا تے اے حال ہویا پیا بلیا میرے پاک رب العالمین نے فرمایا جنہاں نوں اساں مرد بنایا او کھلو جاندے اللہ وحدہ لا شریک مولا فرماندا ہے جنہاں تے اساں کرم فرمانے ہاں جنہاں تے رحم ہوندا وے او کھلو جاندے نے قال ہی راودتنی نا اللہ وحدہ لا شریک مولا نے فرمایا جدو بندے نے گواہی دیتی بچے نے گواہی دیتی قمید ویکھیا پچھلے پاسے پگڑی پیچھے پاٹی واہوا من الصادقین یوسف علیہ السلام دے بارے سچے ہو گئے بی بی جھوٹی ہو گئی آپ دی قمید جدو ویکھیے او خامد بول کے آندا عزیز مصر آندا بڑیاں مکار نے بیبیاں دے مکر بڑے عظیم نے یوسف عارض عن ھذا او کہنے لگا اے یوسف تسی اندا خیال نہ کرو یوسف عارض عن ھذا واستغفری لذنبک او بی بی اپنے گناہ دی معافی مانگ تو معافی مانگ حضرت یوسف علیہ السلام عزیز مصر نے شاباش دیتی بھی کیا بات ہے انہیں اوکھے تھاں تو اے نکل کے آیا ہے جڑا بندہ بار تے رب دا کو خاص بندہ ہی ہونا ہے اللہ دا کو پیارا خاص بندہ ہونا ہے ان کن بی بی دبارے اندہ انک کنت من الخاطئین اے بی بی بے شک تو خطا وارا وچوں ہے وقال نسوۃ فی المدینہ مالک نے عزیز مصر نے گل بڑی لکائی گل میرے تک رہ جاوے میرے تک تے میری بی بی تک گل لک جاوے پر گلاں لک دیا نہیں رب کھولنا چاہندا سی گل شہر وچ پھیل گئی سارے شہر وچ پھیلی وقال نسوۃ فی المدینہ سارے شہر دیاں عورتاں بولیاں اشراف مصر دیاں عورتاں چودھریاں دیاں وزیراں
دیاں اس وقت دے جڑے رئیس ہوندے سن انہاں دیاں عورتاں بولیاں بول کے آندیاں نے قال نسوۃ فی المدینہ امرأۃ العزیز عزیز دی بی بی او شہر مصر دیاں بیبیاں بول گیا نے عزیز مصر دی بی بی ویکھو تراود فتاہا عن نفسه قد شغفها حبا امیر دی بی بی ویکھو عزیز مصر دی بی بی ویکھو اپنے غلام تے دل آ گیا اپنے غلام نو دل دے بیٹھیے او شہر دیاں بی بیاں کہن لگ بیاں شہر علیاں بی بیاں وڈیاں وڈیاں سرداراں دیاں نے عزیز مصر دی بی بی او غلام کلے دے سائی نے خریدیا سی اس غلام نو دل دے بیٹھیے اس غلام دے پیچھے پاگل ہوگی ان دی محبت دے دل وچ سما گئی اللہ اکبر انا لنراہا فی ضلال مبین بی بی آنیاں نے تے اپنے اس غلام دی محبت وچ گم ہو گئی ہے رہ گئی ہے کمال ہے اتن تک پہنچ گئی بیبیاں ہن تانے مینے شروع کر دیتے اللہ اکبر جل شانہ بیبیاں دور نال شہر والیاں انہاں نو کی پتا سی بیبیاں نو کی پتا سی اے کون ہے اے کون ہے اے حضرت یوسف علیہ السلام دے بارے انہاں بیبیاں نے تے غلام ہی سمجھیا سی اللہ پاک نے یوسف علیہ السلام نو غلام بنا کے مصر پورے نو پتہ لگاوے یوسف علیہ السلام غلام بن کے وک گئے نے ہن ویکھ اللہ سونے نے اونی دیر تک میرے رب سونے دا فضل وے کیویں ہوئے حضرت یوسف علیہ السلام دی جنی دیر تک پورے مصر نو یوسف علیہ السلام دا غلام بنانا نہیں رب دی شان ویکھی ہے کہ میں جناب نو بیان کر کے سناواں گا کہ حضرت یوسف علیہ السلام نو نہ کہنا غلام تے رب سونے فرمایا بھی اساں ہن تواڈے سارے مصر دے بڈھیاں بندے تے بچے تے مجھاں گاواں تے سونا چاندی تے مکان زمیناں جے ساری عرشہ یوسف دی غلام نہ بنائی تے گل کرے پھر انجی ہویا ہے حضرت یوسف علیہ السلام دی صفحہ پتر اتے لے جاؤ صفحہ پیچھے پہیاں نے چھاتو تے صفحہ مشاہ دو حضرت یوسف علیہ السلام سرکار دی سارے مصر نو رب نے غلام بنا کے دسے کہ اسائیں غلام کسے دے ذہن وچ خیال نہ آوے کہ غلام سی تے بادشاہ بن گیا اساں سارے نو یوسف دا غلام بنا دیا تے انہاں نے ذہن وچ غلامی والا لفظ ختم ہو جاوے کہ اساں غلام دے نوکراں اساں انہاں نو بادشاہ بنائی بیٹھیا نہیں فرمایا اسی سارے مصر دے لوکاں نو یوسف دے ہاتھ تے غلام بناواں گے وقال نسوۃ ایک روایت ایک تفسیر میں دی ہوندی بیبیاں حضرت یوسف علیہ السلام دے بارے کہن لگی انانا بی بی زلیخا نو آندی نہیں زلیخا جا کمڑیے جا چلیے اپنے غلام نے دل دے بیٹھیے اپنے غلام تے تیرا دل آ گیا ہے اور حضرت یوسف علیہ السلام سرکار نو غلام سمجھ دیا سن انہاں نو پتہ نہیں سی حضرت یعقوب علیہ السلام دے صاحبزادے حضرت یوسف علیہ السلام دا حسن کنا ہے اور اس حسن نو ادھر ایک دہات بیبیاں سوال کر دیا نے میرے آقا دی پیاری بیوی مومنہ دی ماں اما عائشہ صدیقہ طیبہ طاہرہ دے کول اما جی اے دسو مصر دیاں عورتاں حضرت یوسف علیہ السلام نو ویکھ کے انہاں نے انگلاں کٹیاں سن تے اما جی فرما دیا نے بیبیو بولیو اگر ساڈے نبی نو ویکھ لیندیاں انہاں دل کٹ دینے سن دل بار کٹ لینے سن تے خالی انگلاں کٹی جیاں نے کیوں اے گل کیوں ہن ادھر انگلاں
کٹیچن دی گل ہے ادھر دل دی کڈن دی گل کیتی اما عائشہ صدیقہ دل دی کیوں گل کیتی فرمایا بھی ادھر دل انسان دا پورے جسم دا مرکز کی ہے جسم دا مرکز دل میں انگل کٹی جائے کچھ نہیں ہوں بندہ زندہ رہندا ہے انگل کٹی جا زندہ رہندا ہے ادھر وے جی میں یوسف علیہ السلام نے ادھر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی برتری کہ یوسف علیہ السلام 1.25 لاکھ نبیوں میں جو نبی نے امام الانبیاء سارے نبیوں دا مرکز ہے نبیاں دا مرکز نبوت دا مرکز امام الانبیاء نے جنہیں یوسف علیہ السلام نو ویکھیاں انہاں جسم دا حصہ کٹے اگر نبیاں دے امام نو ویندیاں تے انہاں جسم دا مرکز ہی کٹ لینا سی سارا جسم ہی انہاں دا ختم ہو جانا سی انہاں جین جوگیے نہیں سی رہنا انہاں دل ہی کٹ بہنے سن کیوں کہ ادھر مرتبہ برابری تاں کر کے اعلی حضرت تاجدار گولڑا انہوں نے فرمایا اس صورت نو میں جانا کہ جانے جہانا ایک کون گل کر رہے ہیں تاجدار گولڑا مہر علی گل کر رہے ہیں او تاجدار گولڑا جیڑا میرا دادا مرشد اپر دادا مرشد میرا مرشد خواجہ محمد شفیع او میرے پیر دا پیر سید امام علی شاہ تے سید امام علی شاہ دا پیر مہر علی شاہ او سید مہر علی شاہ کی کہنے وہ دروے سیدہ اما عائشہ صدیقہ دی گل سامنے رکھ او در مہر علی دی گل سامنے لے گیا او فرمانے اس صورت نو میں جانا کہ جانے جہانا کھاؤ کی مطلب کہ میرا نبی سارے جہان دی جان ہے مرکز ہے میرے نبی دے وجود نالے سارا جہان قائم ہے کیویں ادھر وے مفسرین بیان فرماندے نے کہ جدوں میرا آج دی رات تیرے میرے نبی گئے عرشاں تے سرکار نے فرمایا میں جیڑے ایڈی چھتی واپس آ گیا کہ جیڑے میں پانی نال وضو کر کے گیا میں آیا تے پانی حالی چلدا پیا سی مشہور روایت تساں سنی ہونی تے میں آیا جیڑا بستر چھڈ کے گیا حالی گرم سی تے میں ایڈی چھتی واپس آ گیا بستر حالی گرم سی جیڑا دروازہ کھول کے گیا وہاں حالی کنڈی پہ ہلدی سی بولتے صحیح میں واپس آ گیا بے وقوف بندہ سمجھن لگیا عقل والا بندہ پاگل ہو جاتا ہے ایک میں جنت دی سیر دوزخ نو ویکھیا دوزخ تے بندیاں دی مثالی شکلاں پیش کیتیاں فلاں بندے نو انج عذاب ہو رہا سی فلانے نو انج ہو رہا سی جنت وچ انج نظارے ویکھے آسمان پہلا دوسرا تیسرا موسیٰ علیہ السلام نال ملاقات کیتی 50 نمازاں واپس گئے آئے گھٹ کرائیاں انج ملاقاتاں نبیاں نو جماعت کرائی اینا وقت تے ایدر اینا کو ایدر اینی دیر ادھر اینا وقت ہوئے بھی اللہ فرماتا میں کرائیے سیر تے کرے سیر تے سیر ایڈی چھتی بزرگ فرماتے نے میرے نبی اس جہان دی جان نے جان نے پتہ نہیں اے جہان کنا چر ستارے آنے اے جہان دی حرکت ان دی حرکت ختم ہو گئی جدو سارے جہان دی جان اتے نکل گئی سی میرے نبی اتے تشریف لے گئے جہان دا نظام بند رہا وے پتہ نہیں کنا چر بند رہا وے کنی دیر بند رہی کنا چر رہے ہیں جان جسم وچ واپس آئی ہے تے پانی بھی حرکت شروع کر دیتی ہے کنڈی بھی ہلن لگ پئی بستر بھی ہوے رہا ہے چلے آ میرے نبی اس جہان دی جان
قربان دے تا کر کے امام محمد رضا فرماندے نے کروں تیرے نام پہ جان فدا نہ بس ایک جان دو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی بھرا کروں کیا کروڑوں جہاں نہیں میرے تاجدار گولڑا اسے گل لو انج بیان فرماندے نے سونے آپ فرماندے نے کی او جڑا بے وقوفاں دا نبی مر کے مٹی چ مل گئے میں کہا پاگل دے پترا مہر علی کی بیان دے جنہ ویکھے او کی آندن لاؤ مکھ تھی مخطط برد یمن جنہ ویکھے او کی آندن کل مہر علی 13ویں صدی چوئے آپ کی فرماندن وادی ہمراہ وچ گئے میرے سونے نبی دے غلام مہر علی حضور دی نسل وچوں آپ دی آل وچوں وادی ہمراہ پہنچن مدینہ شریف تو بعد سو گئے تھکے سن عشاء دیاں پہلیاں سنتا نہیں پڑیاں آرام کرن لگ پہ خواب وچ میرے آقا دی دید ہوئی آئے ہائے دیدار ہوئے میرے نبی فرماندے نے او میرے پترا مہر علی اج سنتا چھڑ دیتیاں نہیں سنتا ابو جی میں سمجھیا ہے انہیں ضروری تے پونی سن غیر موقع سن میں چھڑ دیتیاں نے میں تھکیا سا میرے آقا فرمایا پترا تو تے میرا پتر ہے تیرا تے حق نہیں بندا مہر علی سنتا چھڑے تے نبی آن کے فرمان کہ سنتا کیا چھڑیاں نہیں تے اج دا سید فرض چھڑ دے وے آلے بھی آکھے میں نبی دا پتر ہاں کو سانو سمجھ نہیں ہوندی بولتے صحیح کہہ رہے ایک کہانی پتہ نہیں کنے شروع کی تھی ہے بابا انہاں دا جے بڑھنا پڑھنے تے وہ تو سنتا بھی نہیں چھڑن دیں دے تو فرض چھڑی بیٹھا ہے سید فرض چھڑ کے تے اپنی مرضی نال جیوے نا نا تے او جدوں دید ہوئی نا مہر علی نو خواب وچ تے ایک دن کلیاں بیٹھ کے تے او اندروں عشق نے ماریا نا جوش تے بیٹھے آندنے اج سکھ متران دی ودیری آدھا سونے آج سکھ کو چوکھی لگی بھی مہربانی کرے نا تے اج او جلوہ پھیر ہوئے کیڑا او سرکار جدو آئے سن حضور نے یمن دی چادر لئی سی چہرے تے آندھنے سونے لاؤ مکھ تھی مخطط برد یمن برد میں نا دا چادر یمن دی چادر سونیا ذرا اپنے مکھ تو پیشاں کرے نا تے عاشقاں نو جھلک وہا آئے ہائے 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 عاشقاں نو ذرا جھلک وہا سونیا اپنے مکھ تو پیچھے ذرا چادر کر کے تے او جڑیاں مٹھیاں مٹھیاں سونیاں گلاں اودوں کیتیاں ساجے میرے نال مہر علی سنتا چھڑ دیتیاں نہیں تے سونیا اوہ جیاں گلاں کرا پھر علاؤ نا اوہ دی گلاں کرا پھر میں نو سناؤ آئے سکھ میری ودی پئی تو انو ملن دی سکھ ودی پئی ہے تاند سن لاؤ مکھ تھی مخطط برد یمن من بھاور جھلک وخاؤ سجن من بھاوری شکل وخاؤ سجن اوہاں مٹھڑیاں بالی علاؤ سجل جو وادی ہمرا سن کریاں فرمانے نے سونیا او مٹھیاں گلاں ایک کرا پھر کرے نا تے جیڑیاں ادوں وادی ہمراہ چ کیتیاں سن او مٹھیاں گلاں او کرو نا تے سخی سلطان بہو بھی
ذکر کردہ ہے تیرا ذوق ہوئے تے سنا دیا او تیج ترجمانی کر دینے وقت پورا ہو گیا کہندے نے میں کو جی میرا دل پر سونا تے میں کی کنے اس نو بھاواں ویڑے میرے او وردانہ ہی تے میں لکھ وسیلے پاواں نام سونی نام سونی نا گن پلے تے میں کیویں یار مناواں ایو فکری ہمیشہ رسی میرا کامل باہو مت رو دیا نا مر جاواں باقی اگلے جو